محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ خطیب واعظ خوشالحان خطیب ذیشان حضرت مولانا حافظ سیف الرحمان عاصم صاحب نائب صدر اہل حدیث یوتھ فورس پاکستان تشریف لاتے ہیں اور آپ سے ہم کلام ہوتے ہیں۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مسلک حق، مسلک اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث حضرت مولانا حافظ سیف الرحمان عاصم صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی حلما رب زدنی فہما رب زدنی عملا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تاباں امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے
صاحبو، عزیز ساتھیو، بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد سب کہہ دیو مایوس نہ ہو، انشاءاللہ میرے تو بعد بڑے جاندار شاندار دل نشین خطاب ہونگے، بڑا فائدہ ہوئے گا، محبت دا اظہار کرو چند منٹ واسطے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امت دا فرض بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح ماریہ دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دن المحبت کر کے اے دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، عظیم و شان قرآن و حدیث کانفرنس دی تیسری نشست بڑی ہی کامیابی دے نال اپنے اختتام دی طرف رواں دواں۔ قرآن و حدیث ساڑی پہچان بھی ہے، ساڑا منشور بھی ہے۔ قرآن و حدیث صراط مستقیم دا نام ہے، اور الحمدللہ اسی اپنی زندگی قرآن و حدیث دے ہی رہ کے گزارنا چاہنے ہیں۔ اللہ پاک تسا تمام احباب دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ جو احباب دور دراز تو تشریف لے آئے ہو، اللہ پاک توانو بار بار بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ جڑے آمین نہیں کہندے اللہ انہوں نے توفیق عطا فرمائے۔ جڑے اچھی آواز نال کہہ رہے اللہ انہوں نے جلدی لے جائے۔ حضرات، ایک اللہ دی کتاب قرآن مجید ہے، اور دوسری پاک پیغمبر علیہ السلام دی حدیث ہے۔ قرآن پاک بھی اللہ دی طرف وحی ہے، اور حدیث بھی اللہ ذوالجلال والاکرام دی طرف وحی ہے۔ قرآن پاک نو چھوڑ کے اگر حدیث نو اکیلا لیا جائے تو اسی طرح ہی ہے جس طرح روح تو بغیر جسم ہے، اور اگر حدیث نو چھوڑ کے صرف قرآن نو اپنایا جائے تو اسی طرح جس طرح جسم روح تو بغیر ہے۔ یعنی دعا چیزاں دا آپس دے اندر الحاق بہت ضروری ہے، اور جدو اے دوئے اکٹھیاں ہون گیاں پھر ہی اسی صراط مستقیم نو صحیح طرح سمجھ سکاں گے۔ قرآن پاک دے اندروں میں جڑی آیا کریمہ پڑھی ہے، اللہ ذوالجلال والاکرام نے دے اندر پاک پیغمبر علیہ السلام دی زبان دی گواہی دیتی ہے۔ اور ایک بات یاد کیجئے، صرف اللہ دے قرآن نو اپنانا اور حدیث دی عزت احترام نہ کرنا، بندہ اے سمجھے میں جنت دے اندر چلا جاواں گا، اے عمل جنت دے اندر جان واسطے کافی نہیں۔ اللہ دے قرآن دی بھی عزت ہے، اور پاک پیغمبر علیہ السلام دی حدیث آپ دے فرمان دی بھی عزت ہے، اور قرآن پاک نو سمجھن واسطے حدیث لازم اور ملزوم ہے۔ پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عدی بن حاتم رضی اللہ تعالی روایت بخاری دی، نبی پاک علیہ السلام دوتے اللہ دا قرآن آیا، وَقُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ، کہ اونی دیر تک رکھاؤ رمضان دے اندر جنہیں دیر تک سیاہ داری تو سفید داری نظر نہیں آ جاندی۔ حضرت عدی بن حاتم رضی اللہ تعالی ساری رات اپنے تکیے دے نیچے دو داغے، ایک سفید ایک سیاہ، راہ کے تلاش کر دے رہے کہ اللہ دے قرآن دا جیڑا فرمان ہے کنی دیر تک صادق ہوندا ہے، کس طرح سمجھ ہوندا ہے۔ حضرت عدی بن حاتم رضی اللہ تعالی ساری رات اس بات نو سمجھن تے گزار دیتی، لیکن بات سمجھ نہیں سکے۔ صبح دے ویلے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دی اندر حاضر ہوئے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا،
اے میرے صحابی ادیب ناتم عربی سمجھن والے عربی بولن والے لوگوں قرآن دی اس آیت نو صحیح طرح سمجھ نہیں سکے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ادی دا معنی اے نہیں کہ دو دھاگے جڑے ایک سیاہت ایک سفید جڑا ہے انہوں اپنے تکیے دے نیچے رکھ کے تلاش کر دارو، بلکہ دا معنی تے ہوئے صبح قادت تے صبح صادق ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے قرآن دی اس آیت دی تفسیر فرمائی ہے، اور پھر نبی دے صحابہ دی اندر اے بات سمجھ دی اندر آئی عام ہو گئی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اعلان فرمایا انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ۔ لوگوں میں جڑی بات دسنا چاہنا وا قرآن تے حدیث دوویں چیزاں جڑیاں لازم ملزوم نے، قرآن نو سمجھن واسطے حدیث دی ضرورت ہے۔ حدیث پاک پیغمبر علیہ السلام دی قرآن دی تفسیر بات سمجھان دی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اعلان فرمایا انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیہ۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اور لوگوں تواڈے اتے مردار حرام کر دیتا گیا ہے، تواڈے تے خون حرام کر دیتا گیا ہے، لیکن جدو نظرہ مارے گا بازار دے اندر دیکھیں گا اور مچھلیاں نال بازار پڑے ہوئے نظر آؤں گے، اے ساریاں مچھلیاں تے مردار نے۔ رب دے قرآن نے آکھیا ہے مردار تواڈے تے حرام ہے، اے مچھلی کھان واسطے پھر تینوں پیغمبر علیہ السلام دی حدیث نو جاننا پے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور دو مردار تواڈے واسطے حلال نے، ایک مچھلی تے ایک ٹڈی، اے دو چیز حلال۔ یعنی اللہ دے قرآن نو سمجھن واسطے اور لوگوں حدیث ضروری، حدیث دی عزت کرو، حدیث نو سمجھو، حدیث نال پیار کرو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی حدیث قرآن دے نال ضروری ہے۔ اللہ نے فرمایا ودامہ خون بھی تواڈے تے حرام ہے، لیکن اپنے کر دے اندر جڑا جانور ذبح کیتا اے دے اندروں کلیجی نکلی اے خون ہے، اور لوگوں انہوں کھان واسطے پیغمبر دی حدیث نو دیکھنا پے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور دو خون تیرے واسطے جائز نے، ایک کلیجی تے ایک تلی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اس قرآن دیاں تفسیراں بیان فرمایا، اے قرآن دے نال حدیث جیڑی ہے انہوں دعا نو ملانا پے گا، پھر ہی تو اپنے اصل نو پہنچ سکے گا، پھر ہی جنت دا رستہ آسان ہوئے گا۔ اللہ ذوالجلال نے قرآن دے اندر فرمایا یا ایھا الذین آمنوا اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم وایدیکم الی المرافق وامسحوا برؤوسکم وارجلکم الی الکعبین۔ فرمایا لوگو جدو نماز دا ویلا ہو جاندا وے، نماز دا وقت ہو جائے، وضو کرنا وے، وضو کرنا ہے۔ قرآن کہندا ہر نماز دے ویلے وضو کرنا میں، لیکن پاک پیغمبر علیہ السلام دا عمل کی ہے۔ النبی صلی اللہ علیہ وسلم صلی الصلوات یوم الفتح۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فتح مکہ والے دن نمازاں پڑھیاں نے بے وضو واحد، ایک وضو دے نال کئی نمازاں پڑھیاں، اور میرے پیغمبر علیہ السلام نے موضعاں دے اتے مسح بھی کیتا وے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی رض کر دینے لقد صنعت اليوم شیئا لم تکن صنعته۔ اے اللہ دے پیغمبر آج ایسا عمل کیتا جے اس تو پہلے تسی کوئی عمل نہیں کیتا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کولو عمر دا سوال کرن دا مقصد ہے وے قرآن کہندا ہر نماز واسطے وضو کر لے، لیکن پاک پیغمبر علیہ السلام نے ایک وضو دے نال کئی نمازاں پڑھیاں نے۔ قرآن تفسیر بیان کردہ پیا، قرآن بات بیان کردہ، حدیث تفسیر کر دیئے۔ میرے آقا علیہ السلام فرماندے عمر میں جان بوجھ کے نمازاں پڑھیاں تاکہ پتہ چل جائے، خبر مل جائے، تاکہ سمجھ آ جائے۔ حدیث کی بات بیان کر دیئے پئی۔ اللہ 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 دا قرآن بولیا فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔
اللہ ذوالجلال والاکرام نے حکم فرمایا اور لوگوں جدو اذان ہو جاندی ہے مومنہ واسطے آرڈر ہے مسلمانہ واسطے آرڈر ہے جمعے واسطے نکل جان لیکن پاک پیغمبر علیہ السلام نے اجازت فرمایا عورتاں بھی مومن ہے لیکن عورتاں نو اجازت ہے اب بچیاں بھی مومن ہے نہ واسطے بھی اجازت ہے ایک بیمار بندہ ہے دے واسطے بھی اجازت ہے ایک غلام بندہ ہے دے واسطے بھی اجازت ہے ایک قیدی بندہ ہے دے واسطے بھی اجازت ہے حضرات اللہ دے قرآن نو سمجھن واسطے حدیث نو سمجھنا ضروری پہلی بات یاد کرنا اللہ دے قرآن نو سمجھن واسطے حدیث ضروری ہے حدیث نال پیار کیجئے کیونکہ پاک پیغمبر علیہ السلام دی زبان ہے اور جگن دے پیر رب دے حبیب علیہ السلام دی صرف زبان نہیں بلکہ اللہ دی طرف وحی ہے میرے آقا دی زبان بھی وحی ہے میرے آقا دا کردار بھی وحی ہے میرے آقا دی حدیث بھی وحی ہے میرے آقا دا اخلاق بھی وحی ہے سن اللہ دا قرآن پہلی بات یاد کر لے قرآن نو سمجھن واسطے حدیث دی ضرورت ہے اور دوسری بات یاد کر لے میرے پیغمبر دی حدیث جڑی ہے کوئی عام چیز نہیں نا میرے پیغمبر علیہ السلام دی حدیث اللہ ذوالجلال والاکرام دی وحی ہے اللہ دا قرآن بولیا اعلان کردہ پیا وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا سونیا میں تو انو جڑی زبان عطا فرمائی ہے اور لوگوں میرے آقا دی زبان جڑی ہے وحی والی زبان نات کے وحی ہے اللہ ذوالجلال والاکرام نے سینے دیتے میرے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے وحی فرمائی اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنی زبان دے اندروں بول دینے رب دی مرضی دے نال رب دی وحی دے نال رب دی حکم دے نال اللہ دے پیغمبر دی حدیث بھی وحی ہے میرے پیغمبر دا اخلاق تے کردار بھی وہی ہے اللہ دا قرآن بولیا فرمایا ان اتبعو الا ما یوحا الیہ اور لوگوں میرا پیغمبر کوئی بھی کام نہیں کردا کوئی بھی عمل نہیں کردا اللہ دی وحی دے مطابق کر دینے اللہ دے پیغمبر دی زبان بھی وہی ہے میرے پیغمبر دا کردار بھی وہی ہے اور نبی پاک علیہ السلام فرماندے مسند احمد دی روایت ہے فرمایا لوگوں خبردار و خبردار اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے الا انی اوتیت القرآن ومثلہ معہ فرمایا لوگوں میں قرآن دیتا گیا ہوں اور اس قرآن دی مثل میں حدیث دیتا گیا ہوں اج دے لباؤں تے رب بھی بول دسی سونا رحمت موتی رول دسی اج دے لباؤں تے رب بھی بول دسی سونا رحمت موتی رول دسی او دا بولن رب دا قرآن آیا کائنات دا بن کے کائنات دا بن کے جڑا من داؤ پڑھ لے کائنات دا بن کے امام آیا اوہ ودے حوصلے کل کمزوران دے اٹوٹ زور گئے سا زوران دے سونا کمزوران سینے لانا آیا کائنات دا بن کے اے آسم دیندہ ہر تھا اے دعائی ہے اے آسم دیندہ ہر تھا اے دعائی ہے پیغمبر دی ہر حدیث لوگو وہی الہی ہے اے دا بولن رب دا قرآن آیا کائنات دا بن کے دعائی پا دیو کائنات دا بن کے حضرات پہلی بات قرآن نو سمجھن واسطے حدیث دی ضرورت ہے اور دوسری بات کہ میرے پیغمبر علیہ السلام دی زبان جڑی ہے او وحی ہے پیغمبر دے الفاظ وحی نے آپ دا کردار وحی ہے ہن کہن گے اے بات ٹھیک ہے لیکن حدیث مفہود نہیں غیر مفہود ہے کئی لوگاں دے دل دے اندر شک شبہ پیدا کیتا جاندا ہے اور حدیث دی عزت نہیں کر دے ڈائریکٹ طور پہ اسی امام صاحب کو جا رہے ہیں لوگوں پاک پیغمبر علیہ السلام دی
جس طرح اللہ ذوالجلال نے قرآن دی حفاظت فرمائی ہے، اسی طرح پاک پیغمبر علیہ السلام دی حدیث دی حفاظت فرمائی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام دے سینہ اطہر دے اتے قرآن نازل فرمایا، قرآن دے معنی نازل فرمائے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک قرآن صحابہ دے اندر تلاوت کیتا، پھر حدیثہ بیان فرمائیا، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے تابعین دے سامنے، تابعین نے تبع تابعین دے سامنے، تبع تابعین نے ائمہ دین دے سامنے، پھر عام لوگاں تک رہا، محدثین تک رہا، مفکرین تک رہا، یہ قرآن اور حدیث آیا۔ اگر حدیث غیر محفوظ ہے پھر کس طرح کہہ سکنا ہے کہ قرآن محفوظ ہے؟ اس قرآن دے بارے اندر اگر گواہیاں دیتیاں نے پاک پیغمبر دے صحابہ نے دیتیاں نے، اور حدیث نو کون بیان کردہ ہے؟ میرے پیغمبر دے صحابہ بیان کردے نے۔ احادیث نو بھی صحابہ بیان کیتا ہے، قرآن نو بھی صحابہ بیان کیتا ہے۔ قرآن محفوظ رہا اس کر کے کہ اللہ نے اینو سینیاں دے اندر محفوظ فرمایا، سینے در سینے محفوظ فرمایا، سفینہ در سفینہ محفوظ فرمایا۔ لوگوں میرے پیغمبر دی حدیث بھی اللہ نے ایویں محفوظ فرمائی ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے مدرسہ قائم کیتا، اصحاب صفہ جڑے مسجد نبوی دے اندر موجود نے، انہاں دا کام ہی ہے قرآن یاد کرنا، حدیث یاد کرنی۔ اونا سینیاں دے اندر حدیث نو محفوظ کیتا وے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے حدیث نال پیار کیتا ہے، قرآن نال پیار کیتا ہے، اور جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے دعاواں دتیاں۔ ترمذی شریف دی روایت ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ انہوں تر و تازہ رکھے، او دے چہرے نو روشن رکھے، اور جڑا میری حدیث نو سندا ہے اس حدیث نو اگے بیان کر دیندا ہے۔ اور فرمایا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے خادم خاص جناب حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نے، حضرت انس بن مالک رضی اللہ نے بیان کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا طریقہ کار کی ہے۔ ان النبی صلی اللہ علیہ وسلم اذا تکلم یتکلم، میرے پاک پیغمبر علیہ السلام جدو کلام کر دے، جدو کو بات کر دے، جدو کوئی بات بیان کرنا چاہتے آدھا سلاسل، فرمایا جدو اللہ دے پیغمبر سانو دین دیاں باتاں سمجھان دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم انہوں بار بار 3 بار تک را دوران دے حتی تفہم عنہ۔ حضرت انس بیان کر دینے اللہ دے پیغمبر دیاں حدیثاں جڑیاں نے حتی کہ سانو سمجھ دیم در آ جاندیاں، حتی کہ سانو یاد ہو جاندیاں۔ اور اسی طرح پاک پیغمبر علیہ السلام لوگوں قرآن اگر یاد کر کے محفوظ رہا ہے، حدیث میرے پیغمبر دے صحابہ نے یاد کی تیا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول اے قبیلہ عبدالقیس دے لوگ آئے نے، روایت بخاری دے اندر ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اسلام دیا باتاں سنائی آلے، اللہ دے پیغمبر نے اسلام دے تقاضے سمجھائے، اور جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جان لگیا فرمان دیا لوگو آ جڑے حکامات میں تو انو سمجھائے نے، اے جڑیاں باتاں میں تو اڈے تک رہ پہنچائی ہے، اللہ دے پیغمبر فرمان دے انو محفوظ رکھی آجے، اینا دی حفاظت کرے آجے، اینا نو یاد بھی کرے آجے، تے اینا نو اگے بھی پہنچا دے آجے۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے حدیثہ نو اپنے سینے دے اندر محفوظ فرمایا، اور قرآن نو بھی محفوظ فرمایا۔ قرآن بھی حفاظت دے نال ساڑھے تک رہ پہنچیا، حدیث بھی حفاظت دے نال ساڑھے تک رہ پہنچی۔ دو طریقے دور ترک دے نال اللہ دے پیغمبر علیہ السلام دی حدیث پہنچی، ایک سینہ بسینہ، ایک تحریر دے نال۔ حضرات غور فرمانا، بات ذرا میں بڑی سنجیدگی والی سمجھانا چاہنا، اور تھوڑی دیر واسطے میں توجہ چاہنا تاکہ بات سمجھ دے اندر آ جائے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے دور دے اندر بھی تعریف، تصنیف اور تحریر دا دور شروع سی۔ حدیثاں لکھیاں جاندیاں سن، قرآن لکھیا جاندہ سی۔ کچھ لوگ یہ کہندے نے کہ ادھر لکھن والی سہولت کوئی نہیں سی۔ کچھ چیزاں نوٹ کیجئے، سیرت ابن حشام دے اندر یہ بات موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ نے شروع دے اندر یہ حکم فرمایا صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین کہ مردم شماری کیتی جائے۔ ہجرت مدینہ تو بعد اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دستور قائم فرمایا مملکت دا، اور جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے
جڑا میثاق مدینہ دے نا تے مشہور ہے 47 دفعات دے اتے اللہ دے پیغمبر علیہ السلام نے اے میثاق مدینہ دے نا تے دستور قائم کیتا لوگوں 47 دفعات جڑیاں نے تحریر کیتیاں گئیاں اسی طرح پاک پیغمبر علیہ السلام نے اے صلح حدیبیہ نو تحریر فرمایا اللہ دے قرآن نے جدا ذکر کیتا لقد رضی اللہ عن المومنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل اللہ سکینتہ علیہم اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر دا ذکر فرمایا میرے پیغمبر علیہ السلام نے صلح حدیبیہ نو تحریر کیتا یعنی پاک پیغمبر علیہ السلام دے دور دے اندر اے تحریر وارے معاملے موجود نے اور صحیح البخاری دے اندر کتاب العلم دے اندر امام بخاری رحمت اللہ علیہ نے نو ثابت کیتا ہوئے حدیث نمبر 111 112 113 اور 114 اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے دور دے اندر اے تحریر وارا سلسلہ موجود ہے لوگ حضرت امام بخاری رحمت اللہ علیہ بیان کر دینے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ دے کول ایک صحیفہ موجود ہے آج صحیفے دے اندر زکاة صدقات دیت کے ساتھ حرمت مدینہ اور اسلامی دستور دے نکات موجود نے میرے پیغمبر علیہ السلام دے دور دے اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نے اے صحیفہ پاک پیغمبر علیہ السلام دے فرامین لے کے اپنے کل محفوظ کیتے آؤ حدیث نمبر 112 حضرت امام بخاری رحمت اللہ علیہ بیان کر دینے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے جدو مکہ فتح کیتا ہوئے میرے آقا علیہ السلام نے لا تسریب علیکم اليوم دا اعلان فرما دیتا امن عامہ دا اعلان فرما دیتا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اور میرے صحابہ دیگر شہران دی طرح جدو فتح ہوں دیئے تو غنیمت دا مال جمع نہیں کرنا کسے نو نقصان نہیں پہنچانا میرے آقا علیہ السلام نے اعلان امن فرمایا قبیلہ بنو خزادہ ایک بندہ جدا نا خراس بن امیہ وے انہیں قبیلہ بنو لیس دا ایک بندہ جندب بن اکرا جدا نا ہے انہوں قتل کر دیتا وے اللہ دے پیغمبر علیہ السلام نو خبرہ ملیا جگم دے پیر عبد حبیب علیہ السلام اپنی اٹھنی تے بیٹھ گئے نے نبی پاک علیہ السلام نے خطبہ امن ارشاد فرمایا لوگو اے مکہ جیڑا وے اے دے اندر کسے نو قتل نہیں کرنا حتیٰ کہ فرمائے دے درخت بھی نہیں توڑنے اے دے اندر پودیاں نو ہی قتل نہیں کرنا میرے آقا علیہ السلام نے امن دا اعلان فرمایا میرے آقا امن والے امن دا پیغام دینے والے لوگو امن والے بن جاؤ امن والے اندر ساتھی بن جاؤ اگر ملک دے اندر مرے تیرے کر دے اندر امامن ہے اگر ملک محفوظ ہے تیری عزت غارت محفوظ ہے اس واسطے میرے آقا علیہ السلام دی دعوت جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے خطبہ امن فرمایا وے اور جدو میرے آقا دا خطبہ مکمل ہویا قبیلہ بنو کلب دا یمن تون والا بندہ ابو شاہ نامی بندہ جیڑا وے اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے عرض کردہ کہندہ سونے جڑا تسی خطبہ ارشاد فرمایا امن دیاں شکا بیان فرمایا آج یمن والیاں نو خطبہ پل گیا وے جڑا ابو شاہ نامی بندہ لے کے گیا کہ مکہ اور مدینہ ہو شہر ہے جڑا حرمت والا وے جڑا عزت والا وے جڑا شان والا وے ایتھے تماکے کرنا تے دور دی گل لے میرے آقا نے درخت بھی کٹن تو منع فرمایا یمن دا ابو شاہ نامی بندہ جیڑا وے انہیں پاک پیغمبر علیہ السلام دے سامنے درخواست کی تھی جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے انہوں تحریر لکھ کے دینے دا حکم فرما دیتا آؤ لوگو حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے ثابت کیتا اللہ دے پیغمبر دے دور دے اندر حدیث تحریر کیتی جا رہی ہے آؤ حدیث نمبر 113 بیان کرا حضرت امام بخاری رحمت اللہ علیہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دی بات کر دینے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اللہ دی زمین تے نبی دے او صحابی نے اے بھی یمن چون والے میرے پیغمبر دے صحابی عبد الرحمن جنہاں نو میرے پیغمبر نے ابو ہریرہ دا لقب عطا فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے اور لوگو اللہ دی زمین تے میں پاک
پاک پیغمبر علیہ السلام دیا سب تو زیادہ حدیثاں یاد کرنے والا لیکن میں رشک ہوندا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہ جڑے پاک پیغمبر علیہ السلام دیا حدیثاں تحریر فرماندے نے حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے حدیث نمبر 114 دے اندر اللہ دے پیغمبر دی حدیث دی تحریر جڑی ہے اینو اس طرح بیان فرمایا اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو بیمار نے بیماری ودی جا رہی ہے نبی پاک علیہ السلام نے اس بیماری دی حالت دے اندر فرمایا لے آؤ لکھنے دا سامان لے کے آؤ میں توانو کچھ لکھ دیا وسیعت لکھ دیا نصیحت لکھ دیا حضرات امام بخاری رحمت اللہ علیہ نے یہ ثابت کیتا ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے دور دے اندر بھی حدیث دی تحریر موجود ہے اللہ دا قرآن سمجھن واسطے حدیث دی ضرورت ایک بات دوسری بات کہ ہر حدیث پاک پیغمبر علیہ السلام دے سینے تے رب نے نازل کیتی ہے جویں قرآن وہی ہے اس طرح حدیث بھی جس طرح قرآن دی بات وہی ہے میرے پیغمبر دا اخلاق بھی بات یاد کرنے والی توجہ تھوڑی دیر واسطے حضرات قیمتی باتا اور اسی طرح اللہ دا قرآن جویں مفہود ہے اسی طرح حدیث بھی مفہود ہے قرآن سینہ در سینہ مفہود ہے میرے پیغمبر دی حدیث سینہ در سینہ مفہود ہے قرآن کتابت دے نال مفہود ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث بھی کتابت دے ذریعے مفہود ہے اور لوگوں میں بڑی بات کرنا چاہنا اور دنیا دے اندر بڑے مذاہب نے جڑے اپنے چرچے بیان کر دینے پہ اپنی جناب بہت زیادہ گیدرنگ دی بات کر دینے اپنے مذہب دی بات کر دینے اپنی صداقت دی بات کر دینے لیکن دنیا دے اندر کوئی ایسا مذہب نہیں جڑا اپنے نبی دا کلمہ سند دے نال ثابت کر سکے کوئی ایسا مذہب نہیں جڑا اپنے نبی دا کلمہ سند دے ثابت کرے لیکن دین اسلام نو شرف حاصل ہے پاک پیغمبر علیہ السلام دی ہر حدیث سند دے نال مل دی ہے بلکہ میرے پیغمبر دے حسن و جمال بھی سند دے نال مل دے میرے آقا دے ہتھاں دی بات سند دے نال میرے آقا دے چہرے دی بات سند دے نال میرے پیغمبر دی زبان دی بات سند دے نال میرے آقا دے ہونٹا دی بات سند دے نال میرے آقا علیہ السلام دے ایک ایک ادا سند دے نال موجود ہے اور پھر میں کیوں نہ میں آقا علیہ السلام دی شان دے اندر عظمت دے اندر ذرا بات کر جا سند دے نال تاہا پیشانی یاسین دسرائے تاہا پیشانی یاسین دسرائے علم نشرا دسینائے والفجر دا چہرائے زلف دے بارے کی پوچھنا ہر وال بڑا سونا کہہ دے ہو نہیں جو سونا لگدا زلف دے بارے کی پوچھنا ہر وال بڑا سونا سارا جگ پہ کہندا ہے جمال بڑا سونا اور ربیع الاول دا پاک مہینہ سی گود وچ آمنہ دے جدو پاک نگینہ سی اور ربیع الاول دا پاک مہینہ سی گود وچ آمنہ دے جدو پاک نگینہ سی او دن او راتا او دن او راتا او سال بڑا سونا سارا جگ پہ کہندا ہے جمال بڑا سونا حضرات توجہ فرمانا پاک پیغمبر علیہ السلام اللہ دے نبی علیہ السلام دی اربع سند دے نال موجود ہے اور میرے آقا علیہ السلام دے صحابہ نے اپنی زندگی دے اندر صحیفے تحریر فرمائے میرے آقا علیہ السلام دی حدیثاں نو تحریر فرمایا لوگو حدیث نال پیار کرو پیغمبر دے فرمان نال پیار کرو حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے جڑے پاک پیغمبر علیہ السلام دی ہر بات نو لکھ دینے کاتب وحی نے جگاں دے پیر اب دے حضرت الامیر آ رہے نے تو جو میرے ور رکھو انشاءاللہ اندر ہی تشریف لے آنگے پریشان نہ ہو کو بندہ تار سوچ لے کے جاندہ ویکھنا شروع کر دے پتہ نہیں پٹاکا چلا لے اب پرسو جمعے دی گال ہے کل دی میری مسجد دے اندر جمعے دے دوران ہی افراتفری مچ گئی
ایک بندہ کہندا ہے اے نا بندہ مشکوک جے یہ کدی ادھروں کھرکدا ہے کدی ادھروں کھرکدا ہے یہ پیر تے بھی کوئی شے بجی ہے بمب دھماکے والا جمعے جفرا تفری ملک صاحب مچ عجیب پریشانی بن گئی لوگ آکھیا چھیتی جمعہ پڑھاؤ مدے پھر بعد جنازے نہ پڑھا اللہ حفاظتہ فرمائے اللہ ساریاں دی حفاظتہ فرمائے اللہ سب دی حفاظت فرمائے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ جدو ہیلو کرنے والے بندے میں اشارہ کر دیا جی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دیاں حدیثاں لکھ دے نے نبی پاک علیہ السلام دے اکابر صحابہ کہن لگے کہ تسی نہ لکھیا کرو کدی اللہ دے پیغمبر غصے دے اندر کدی خوشی دے اندر کدی گھر دے اندر کدی بازار دے اندر لہذا تسی ہر بات نہ لکھیا کرو بات دے اندر تھوڑی نرمی رکھو حضرت نبی کریم علیہ السلام نے دیکھیا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ تھوڑے پریشان نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے عبداللہ کی گالے لکھ دا کہ انہیں تحریر کیوں نہیں کردہ